أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنا فإذا قرأناه فاتبع قرآنا ثم إن علينا بيانا. وقال تعالى إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. ساڈے ورگے نکمیاں نوں بخشون والا میرا نبی ہے. ساڈے ورگے نکمیاں نوں بخشون والا میرا نبی ہے. میرا نبی ہے نبی رحمت میرا نبی ہے تا قیامت. میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت. میرا نبی تا قیامت. بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے. بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے. مٹھی چ پتھراں کلام کیتا تے شجراں جسنوں سلام کیتا. مٹھی چ پتھراں کلام کیتا ہے شجراں جسنوں سلام کیتا تے شجراں جسنوں سلام کیتا. انگلیاں چوں چشم یارو چلان والا میرا نبی ہے. انگلیاں چوں چشم یارو چلان والا میرا نبی ہے. قطادہ نوں سی تیر لگیا تے اکھ دا ڈیلا تلی تے رکھیا سی. اکھ دا ڈیلا تلی تے رکھیا. نکلی اکھ نوں لعاب لا کے لگان والا میرا نبی ہے.
نکلی اکھنوں لعاب لا کے لگان والا میرا نبی ہے، سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد تاڑا تمام احباب دا بھی شکر گزار ہاں جو تسی ذوق شوق لے کے، محبت و پیار لے کے اللہ دے گھر اندر تشریف لے آندے ہو۔ اللہ تاڑا آنا قبول فرما لے۔ حضرات ذی وقار، اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو مجسمہ برکات بنایا۔ آپ سر دے والا تو لے کے پیران دے ناخنا تک رحمت ہی رحمت اور برکت ہی برکت ہے۔ آپ دے ہاتھ بھی برکت والے نے، آپ دا سینہ بھی برکت والا ہے، آپ دی آنکھاں بھی برکت والیاں نے، آپ دی رخسار بھی برکت والے نے، آپ دا سینہ بھی برکت والا ہے، سونا شہر مدینہ بھی برکت والا ہے، تے محبوب دا پسینہ بھی برکت والا ہے۔ میں آج تواڈے سامنے نبی پاک علیہ السلام دے لعاب دہن دیاں چند برکات نو بیان کرنا ہے۔ آپ دا پورا وجود ہی باعث برکت ہے، حتیٰ کہ آپ دا لعاب بھی برکت نال پرے ہے۔ دنیا اندر تسی بڑے لوگ ویکھے ہون گے، بڑے وزیر، بڑے مشیر، بڑے پیر، بڑے گدی نشین، بڑے لیڈر، جنہیں لوگ نے ساریاں دے لعاب اندر وبائی وبائے، سونے نبی دے لعاب اندر شفائی شفائی۔ اللہ نے ڈھیر برکتاں عطا فرمائی۔ نبی پاک علیہ السلام دا لعاب اتنا باعث برکت ہے، سلسلہ حدیث سیاح اندر روایت ہے۔ سیدہ ام فضل رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے چچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ دی اہلیہ محترمہ فرماندیاں نے ایک دن نبی پاک علیہ السلام نے فرمایا ہے چچی ام فضل، اللہ تعالیٰ تینوں ایک بیٹا عطا کرے گا۔ تے فرمایا سونے ہو قریش والے تے چاندے نے کہ ساڑیاں عورتاں بچیاں نہ جنم دیں۔ فرمایا نہیں، اللہ تینوں بیٹا عطا کرے گا تے جدوں اللہ پتر دے وے انہوں میرے کو لے کے آئیں۔ سیدہ ام فضل رضی اللہ تعالیٰ فرماندیاں نے اللہ نے میں نے پتر دیتا تے میں سونے نبی کو لے کے آئے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا لعاب دہن میرے بیٹے نو کٹی دے طور دے پیش کیتا۔ او دے منہ اندر لب اندر حضور نے اپنا لعاب داخل کیتا، بچے نے چوس لیا، برکت کی ہوئی۔ وہ بچہ پتہ ہے کون بنیا؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی مفسر قرآن بنے۔ حضور دے لعاب دی برکت کہ مفسر قرآن بن گئے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے اپنے دور خلافت دے اندر جڑی اپنی کیبنٹ بنائی نا، مشاورت واسطے چند صحابہ دی، سارے بزرگ اور جلیل القدر صحابہ سن، تو انہیں حضرت عبداللہ بن عباس رضی اللہ چھوٹی عمر دے بچے سن۔ صحابہ نے اعتراض کیتا بھی ایڈے وڈے وڈے صحابہ اندر بزرگاں اندر ایک بچے نو بھی تسی کیبنٹ دا حصہ بنا لیا۔ اعتراض کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس حضرت عمر بن خطاب فرمان لگے تسی کل آ کے بیٹھے جے میں تم دساں گا میں انہوں کیوں کیبنٹ دا حصہ بنایا۔ بٹھا لیا،
حضرت عمر رضی اللہ تعالیٰ نے دیگر صحابہ کو سوال کیتا بھی اللہ تعالیٰ نے جڑی ہے سورہ مبارکہ نبی پاک دے سینے تے اتاری ہے اذا جاء نصر اللہ والفتح فرائیت الناس یدخلون فی دین اللہ افواجا، اے جڑی صورت مبارکہ ہے اصل اندہ شان نزول کیے ایک کی مقصد بیان کر دی. صحابہ اکرام نے اپنی اپنی رائے پیش کی تھی، اپنے اپنے تجزیے پیش کیتے. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے حضرت ابن عباس نے پوچھا بھی تسی دسو، عبداللہ بن عباس تسی دسو کہ یہ سورت دا کی شان نزول ہے، کی مقصد؟ فرمایا اس سورت دے اندر اللہ تعالیٰ نے سونے نبی نو پیغام دیتا ہے، سونے ہو اسی تو انہوں بڑیاں وڈیاں فتوحات نال نوازے ہے تے ہون تہاڈی زندگی دنیا دی ختم ہون لگی ہے، تسی آخرت دیاں فکراں کرو. اللہ تعالیٰ نے در حقیقت نبی پاک علیہ السلام نے صورت مبارکہ دے اندر یاد کرایا ہے کہ تہاڈی موت دا وقت قریب ہے. سارے صحابہ حیران ہو گئے کہ اے گل تے ساڈی سمجھ چاہی نہیں جڑی حضرت عبداللہ بن عباس نے چھوٹے بچے نے کر دی تھی. فرمایا لو اس وجہ تو میں کیبنٹ دا حصہ بڑھایا ہے کہ انہوں قرآن دا بڑا ماہر ہے، قرآن دی تفسیر بڑا سونے انداز نال سمجھاندا تے کیوں نہ سمجھائے حضور دا لواب کٹی بنے ہوئے برکت والا لواب. آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو. میں لواب دہن دے حوالے نال چند باتاں تواڈے سامنے عرض کرا. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائی. اللہ رب العالمین فرماندے نے لا تحرک بہی لسانک لتعجل بی ان علینا جمعہ وقرآنا فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَا ثُمَّ إِنَّا عَلَيْنَا بَيَانًا. اللہ رب العالمین نے اس مقام ذیشان تے نبی پاک علیہ السلام دے لواب نبی پاک علیہ السلام دی زبان اطہر دا ذکر فرمایا ہے. اللہ اکبر. اصل دے اندر بیان کری گل ہو رہی ہے جدوں حضرت جبرائیل علیہ السلام آسمان تو اللہ دی وحی لے کے آندے، اللہ دے قرآن دی آیتاں لے کے آندے تے نبی پاک نو پڑھ پڑھ کے سنایا کر دے تے اللہ دے نبی تیزی نال جلدی دے نال اپنی زبان نو حرکت دین دے ان آیتاں نو دوران دے نال تاکہ مینوں آیت کوئی بھول نہ جائے، میں امت نو ایک پیغام پیش کرنا ہے. تے اللہ فرماندے نے لا تحرک بہی لسانک لتعجل بی. فرمایا سونیا تسی جلدی نال اپنی زبان نو حرکت نہ دیا کرو. اللہ اکبر. تانوں دوران دی لوڑ کوئی نہیں، جلدی نال یاد کرن دی لوڑ کوئی نہیں. اس کلام نو اسی تواڈی زبان تے بھی جاری کر چھڈاں گے، تواڈے سینے وچ بھی محفوظ کر چھڈاں گے. اللہ اکبر. تسی ٹینشن نہیں لینی اس معاملے اندر. اس کتاب دی ذمہ داری اسی اٹھا لئیے. تانوں بار بار تے جلدی جلدی پڑھن دی لوڑ کوئی نہیں، جلدی جلدی اپنی زبان نو حرکت دین دی لوڑ کوئی نہیں. تہاڈی زبان نو اللہ اکبر اسی تر کران گے قرآن پاک دی آیتاں دے نال. اسی تہاڈی زبان تے جاری کران گے اپنا پیغام تے کلام. بس جویں جویں ساڈا آن والا فرشتہ تہاڈے کول پڑھی جائے سنائی جائے تسی بس توجہ نال سن لیا کرو. اسی آپ ہی تہاڈی زبان تے جاری کر دیاں گے. حضرات محترم کی پتہ لگیا میرے پیغمبر دی زبان و پاک اور مطہر زبان ہے جدا ذکر کائنات دے رب نے قرآن پاک اندر کیتا ہے. ایڈی پیاری زبان اطہر نبی پاک علیہ السلام دی. فیصلہ بادیو جس زبان دا ذکر قرآن پاک اندر ہے، جس زبان دا نام قرآن پاک اندر
پیغمبر ہے اس زبان نہ لگن والے لعاب وچ رب نے کنیاں برکتاں رکھیاں ہون گیاں کنیاں رحمتاں رکھیاں ہون گیاں ایک دوسرا مقام جے اللہ تعالیٰ فرماتے نے انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اللہ تعالیٰ فرماتے نے سونیا اسی توانو کوثر عطا کیتا ہے اور بعض مفسرین میں اس ایت کریمہ دا معنی اس انداز نوی بیان کیتا ہے اللہ فرماندے نے سونیا اسی تانو خیر کثیر عطا کیتا ہے یعنی کثرت دے نال رحمتاں برکتاں عطا کیتیاں نے اللہ اکبر انج سمجھو تانو زلفاں دتیاں نے اونے چ وی شفاواں رکھ دتیاں نے تانو اکھاں دتیاں نے انہاں چ وی حیا رکھ دتا ہے تانو زبان دتی ہے اے دے لعاب وچ وی شفا رکھ دتی ہے تانو سینہ دتا ہے اس سینے وچ وی اسی علم رکھ دیتا ہے کائنات دے رب نے میرے پیغمبر نو کثرت دے نال رحمتاں برکتاں دے نال نوازیا ہے اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام مجسمہ برکات نے آپ دا انگ انگ باعث برکت انگ انگ باعث شفا انگ انگ اللہ اکبر رحمت دا مجسمہ فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا لوگو اسی اپنے پیغمبر نو رسالت عطا کیتی ہے اسی اپنے نبی نو جہانا واسطے رحمت بنا کر کے بھیجے آئے میرے پیغمبر رحمت للعالمین رحمتی رحمت نے برکتی برکت نے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے میں حضور دی زبان اطہر دا ذکر کرنا ہے میں نبی پاک علیہ السلام دے لعاب دہن دا ذکر کرنا ہے فیصلہ بادیا اے میرے کریم آقا دی زبان ہے جس زبان میں جھوٹ کدی نہیں نکلیا اے میرے کریم آقا دی زبان ہے جس زبان میں گالی والے جملے کدی نہیں نکلے اے میرے کریم آقا دی زبان ہے جس زبان نے لوگاں دی چگلیاں کدی نہیں کیتیاں اے میرے کریم آقا دی زبان ہے جس زبان نے لوگاں دے شکوے تے گلے کدی نہیں کیتے اے میرے کریم آقا دی زبان ہے اس زبان نے غیبتاں کدی نہیں کیتیاں اس زبان نے مندے بول کدی نہیں بولے بلکہ اس زبان نے کیڑے بول بولے نے فرمایا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی اس زبان نے وہی بول بولے جڑے آسمان تو رب قدیر نے سینے تے نازل فرمائے کائنات دے رب نے میرے نبی وال جڑے پیغام گلائے تو خود اندازہ کر اے جڑی زبان ایڈی پاک تے متخر زبان ہے جنہیں جھوٹ نہیں بولیا چگلیاں نہیں کیتیاں غیبتاں نہیں کیتیاں گالیاں نہیں دیتیاں کدی کسی دی مخالفت دے جملے نہیں بولے زبان پاک زبان ہے کہ اللہ تعالیٰ کیوں نہ اس زبان لگن والے لعاب نو برکتاں نوازے کیوں نہ رحمتاں نوازے کیوں نہ عظمتاں نوازے آؤ ذرا توجہ کریا جے غور کریا جے میرے پیغمبر دی زبان لگن والے جڑا لعاب دہن کڈا بابرکت اللہ اکبر اے لعاب حضرات محترم لوکاں واسطے خوراک دا ذریعہ بھی بندا ہے اللہ اکبر پیاس بجھان دا ذریعہ بھی بندا ہے اے گل میں کوڑوں نہیں کر رہا اللہ اکبر حدیث پاک اندر آندا ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ انج کر کے نبی پاک علیہ السلام تے میں انج خیمیاں دے کوڑوں گزردے پیاں جاندے پیاں تے خیمے دے وچوں رون دی آواز آندی پئی ہے تے اللہ دے نبی فرماندے نے اے میری بیٹی فاطمہ اے میرے جگر دا ٹکڑا فاطمہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا خیمہ ہے تے آقا فرماندے نے فاطمہ میرے شہزادے کیوں روندے پینے حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین روئی جاندے سن تے آقا علیہ السلام فرماتے نے فاطمہ بچے کیوں روندے نے تینوں پتہ ہے نا سیدہ فاطمہ ہے نا بچیاں دا رونا
رونا تیرے بابے نو چنگا نہیں لگدا کیوں روندے پینے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی جی بابا جی جناب علی رضی اللہ تعالی عنہ کتے باہر چلے گئے نے کار اندر پانی بھی کوئی نہیں خیمے دے اندر تے کھان پین دی شے بھی کوئی نہیں اللہ اکبر حسنین نو پیاس لگی ہوئی ہے حسنین نو بھوک لگی ہوئی ہے تاں روندے پینے میں کی کرا میرے کول شے ہی کوئی نہیں تے میرے کریم آقا نو انہاں نواسیاں دا بھکھیاں رہنا پیاسیاں رہنا چنگا نہیں لگدا آقا فرماندے نے فاطمہ بیٹی ایک شہزادے نو میرے ول گلانا سیدنا حضرت سیدنا حسن رضی اللہ تعالی چلدے چلدے دوڑ دے نبی پاک دے کول آئے تے میرے پیغمبر نے سینے نہ لایا آقا فرماندے نے بیٹا حسن کی گل ہوئی نانا جی بڑی بھوک لگی ہے بڑی مینوں پیاس لگی ہے تے میرے پیغمبر نے انج کر کے گل لا لے آئے تے نبی پاک علیہ السلام نے اپنی زبان اطہر نو نکالیا تے حضرت حسن رضی اللہ تندے منہ وچ داخل کر دیتا فرمایا بیٹے حسن میری زبان نو چوس لے جناب حسن رضی اللہ تعالی میرے پیغمبر دی زبان نو چوسی جاندے نے اللہ اکبر زبان اطہر میرے پیغمبر دا لواب دہن ایڈا برکت والا ہے چوسن دے نال اللہ نے پیاس بھی بجھا دیتی ہے بھوک بھی مکا دیتی ہے میرے پیغمبر دا لواب دہن اللہ اکبر بچے نے چوسے آئے رج کے آئے سیر ہو گیا ہے جی نانا جی میری پیاس بھی بجھ گئی میری بھوک بھی ختم ہو گئی فرمایا جناب حسن نے فرمایا بیٹے جہاں پھر اپنے ویر حسین بھی لے کے آ رضی اللہ تعالی الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ جنتی شہزادے حضرت حسین رضی اللہ تعالی بھی آگے میرے پیغمبر نے گل لایا پیار کیتا تے نبی پاک نے جناب حسین دے منہ وچ بھی اپنی زبان اطہر نو داخل کر دیتا ہے جناب حسین رضی اللہ تعالی بھی میرے نبی دی زبان اطہر نو چوس دینے تے چوس کے اینا دی پیاس بھی ختم ہو گئی اینا دی بھوک بھی ختم ہو گئی اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے نبی پاک علیہ السلام دا دعا بیٹا برکت والا ہے اینو چوس لیا جائے بھوکاں بھی دور ہوندیاں نے پیاساں بھی دور ہوندیاں نے میں صدقے قربان جاواں اے میرے پیغمبر دا دعا دہن ایڈا برکت والا تے پھر جنہ شہزادیاں حضور دا لعاب چوسے آئے اور نہ رب دے رستے اندر جانا دے نظرانے دے چھڑے نے مگر ظالم دے سامنے سر جھکائے نہیں جھکائے اللہ اکبر دین واسطے جانا دے نظرانے پیش کیتے نے مگر نبی پاک علیہ السلام دے نواسیاں نے رب دے دین نال بغاوت نہیں کی اللہ اکبر برکت نبی پاک دے لواب اطہر دی برکت نبی پاک دے لواب دہن دی فرمایا لا تحرک بھی لسانک لتعجل بھی فرمایا سونے اس بابرکت زبان نو جلدی جلدی حرکت نہ دے وہ اسی توڑی زبان تے اپنا قرآن پہ جاری کر چھٹاں گے قربان جاواں صدقے جاواں میرے پیغمبر دے لعاب دہن دیاں برکتاں حضرات محترم تفسیر ابن کثیر اندر لکھے آئے احد دے میدان دے اندر کافراں دے نال صحابہ جنگ لڑدے پینے بعض روایات دے اندر آندا ہے کہ حضرت قتادہ بن نعمان رضی اللہ تعالیٰ خود اپنا کمان سیٹ کر دے پینسیوں تے وقت لگ گیا بعض روایات دے اندر آندا ہے کہ دشمن دا تیر لگیا کہ آنکھ دے اندر تیر لگیا تے آنکھ دا ڈیلا ہی باہر آ گیا ہے اینج رخسار تے لٹکن لگ گیا ڈیلا خون نکلی جاندہ تے درد بڑی ہوندی پئی ہے فیصلہ بادیا تو چنگی طرح سمجھ سکنا ہے اللہ اکبر کنی تکلیف اور کنی درد دا مرحلہ ہے اینی کر کے صحابہ کہن لگیا قتادہ تیری تی آنکھ ضائع ہو گئی ہے تیری آنکھ دا تے ڈیلا ہی باہر آ گیا ہے اور تے کہانی ختم ہو گئی یہ آنکھ ضائع ہو گئی اینج نبی پاک دے یار نے اپنے ہاتھ تے ڈیلا رکھ لیا ہے تے نبی پاک دے کول آ گیا اللہ دے نبی جی صلی اللہ علیہ
علیہ وسلم سونے میری آنکھ دا ڈیلا باہر آ گیا ہے بڑی درد ہو رہی ہے تے آنکھ ضائع ہو گئی ہے تے میرے پیغمبر فرماتے نے قتادہ اگر تو صبر کرنا ہے تے میں تینوں جنت دی دعا دینا اللہ اکبر جے تو چاہنا ہے تے میں تینوں پھر شفا دی دعا دینا اللہ تیری آنکھ ٹھیک کر دے گا تے حضرت قتادہ بن نعمان کہندے نے سونیا جنگ لڑ دے ہی تاں پیاں کہ رب جنت عطا کر دے وے سونیا جنت بھی چاہی دیئے مگر آنکھ بھی ٹھیک چاہی دیئے آئے خائے پیر ہووے انجدہ ہووے مرشد ہووے انجدہ ہووے اللہ دے نبی میری بیوی میں نل بڑی محبت کر دیئے تے میں بھی اپنی بیوی نل بڑا پیار کرنا میں نو ڈر لگ دائے میری آنکھ ضائع ہو گئی زخم باقی رہ گیا تے میری بیوی کی تے میرے نل محبت ہی نہ کٹا جاوے میری بیوی نو میرے تو نفرت ہی نہ ہو جاوے اللہ دے نبی آنکھ بھی ٹھیک چاہی دیئے تے میرے کریم آقا نے انج کر کے او ڈیلا اپنے ہاتھ اندر پکڑے آئے انج واپس جناب حضرت قتادہ بن نعمان دی آنکھ دے اندر رکھے آئے تے تھوڑا جہا میرے پیغمبر نے اپنا لعاب دہن لگایا انج حضرت قتادہ رضی اللہ تندی آنکھ وچ پا چھڑیا انج نبی پاک نے تھوڑا جہا آنکھ نو دبایا ہے فرمایا قتادہ ہون ذرا آنکھاں کھولنا تے 10 مینوں مندر کیے آنکھ کھولتے ویکھنا کی کیفیت ہے حضرات میرے پیغمبر دے لعاب دی برکت آنکھ ٹھیک بھی ہو گئی ہے تے نظر بھی پہلے نالوں زیادہ لگ گیا ہے میرے پیغمبر دا لعاب نبی پاک علیہ السلام دا لعاب دہن میں صدقے قربان جاواں اوے لب لگیا پیڑاں مکیاں نے لب لگیا پیڑاں مکیاں نے جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے بھکھاں مک گئیاں نے لشکیر دیاں باشانہ بدر منیر دیاں باشانہ بدر منیر دیاں باشانہ بدر منیر دیاں اللہ اکبر گل سننے والی ایسی لب مبروک پیاری ہے جویں برکت بھری پٹاری ہے ایسی لب مبروک پیاری ہے جویں برکت بھری پٹاری ہے پنجاں انگلاں چنیراں جاری ہے پنجاں انگلاں چشمے جاری ہے اے انگلاں نے میرے پیر دیاں باشانہ بدر منیر دیاں تاہا یاسین بشیرہ کھاں تاہا یاسین بشیرہ کھاں انہوں پیر جگاں دا میں پیرہ کھاں تاہا یاسین بشیرہ کھاں شاہد کے بدر منیرہ کھاں انہوں پیر جگاں دا میں پیرہ کھاں سون شانہ سونے پیر دیاں باشانہ بدر منیر دیاں اوہ دی جتی اتوں میں پگوارا اوہ دی جتی اتوں میں پگوارا فیصلہ بادیا اوہ دی جتی اتوں میں پگوارا کلی پگ نہیں ہوئے سارا جگوارا کلی پگ نہیں ہوئے سارا جگوارا نہیں ہو ریساں شیما دے ویر دیاں باشانہ بدر منیر دیاں اللہ فرما دینے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ میرے پیغمبر دا لعاب دہن ایڈا برکت اللہ آنکھ ٹھیک ہو گئی نظر
نظر بھی پہلے نوں زیادہ لگ پیا حضرت قتادہ رضی اللہ تعالی جیڑی مجلس دے اندر بیٹھیا کر دے لوگاں نوں کہندے لوگو میں او مرد مجاہد ہاں جدی اکھ دا ڈیلا نکل آیا سی تے سونے نبی لعاب پا کے ٹھیک کر دیتا سی رب دی رحمت دے نال میں ایک روایت دے اندر پڑھیا ہے حضرت قتادہ رضی اللہ تعالی کا بیٹا اللہ اکبر حضرت عمر بن عبد العزیز رحمت اللہ تعالی علیہ دے لشکر دے اندر شامل ہویا تے حضرت عمر بن عبد العزیز کہندے نے جوان تیرا کی تعارف ہے فرمایا میں رب دے اس مجاہد دا پتر ہاں جدی اکھ نکلی سی تے اللہ دے نبی لعاب لا کے دوبارہ ذات رکھ چھڈیا ڈیلا واپس جو دے جو پہلے نوں وی زیادہ نظر آندا سی میں اس مرد مجاہد دا پتر ہاں تے اللہ تعالی نے سانو بڑیاں خیراں نوازیا اس دے بعد تے حضرت عمر بن عبد العزیز نے اس نوجوان نوں سارے نوں بہتا پروٹوکول دیتا تے بہتے تحفے تے انعام عطا کیتے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں تانوں لبیاں ہویاں سونے نبی دا لعاب تانوں لبیا ہویا میرے پیغمبر دا لعاب دہن ایڈا برکت والا ہے بخاری شریف دی حدیث تیرے سامنے رکھا توجہ کریں ذرا غور کریں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا لعاب دہن کتنا برکت والا ہے کتنا عظمت والا لعاب ہے اللہ اکبر ذات محترم خیبر دا میدان ہے خیبر دا میدان تے خیبر دی جنگ ہو رہی ہے اے جڑے یہودی لوگ سن اسلام دے خلاف بہتیاں سازشاں کردے سن تے بڑا نقصان پہنچاندے سن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں جنگ دا ارادہ بنایا تے چلے گئے نبی پاک صحابہ نوں لے کے حضرات محترم خیبر دے کئی قلعے سن باقی سارے قلعے فتح ہو گئے ایک قلعہ فتح نہیں پیوندا کئی دن گزر گئے نے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے عشاء دی نماز پڑھائی تے آقا فرماندے نے صحابہ ہن آرام کر لو صبح میں اس بندے دے ہاتھ دے اندر علم جہاد دیواں گا جیڑے نال اللہ بھی پیار کردا ہے اللہ دا رسول بھی پیار کردا ہے اور رب دے نال پیار کردا ہے اور رب دے رسول نال پیار کردا ہے صحابہ کہندے نبی پاک علیہ السلام نے کہہ چھڈیا کہ اسی ساری رات جاگدے ہی گزار چھڈی ہر صحابی دے دل وچ تمنا ہے کاش میں او انسان ہوا جدے نال رب بھی پیار کردا ہے تے اللہ دا نبی بھی پیار کردا ہے کیونکہ سارے اللہ تے اللہ دے رسول نال محبت کردے ہی سن مخلص لوگ سن ساریاں نوں امید لگی ہوئی ہے شاید میں ہوواں کہ جدے نال اللہ بھی پیار کردا ہے اللہ دا نبی بھی پیار کردا ہے صبح دن چڑھے تے ہو سکدا ہے نبی پاک علیہ السلام میرے ہاتھ دے اندر علم جہاد پکڑا دیون صبح دن چڑھیا ہے تے انج لوگ اکٹھے ہو گئے آقا علیہ السلام تلاش کر رہے نے ویکھ دے پینے انہاں سارے لوگاں تے نظر دوڑائی تے میرے پیغمبر فرماندے نے این ابو ابن طالب ابو حضرت این ابو علی ابن طالب رضی اللہ تعالی عنہ فرمایا جناب علی نظر نہیں پہ آندے اللہ اکبر میرے چچا داد بھائی نظر نہیں پہ آندے صحابہ کہندے نے اللہ دے نبی او تے اپنے خیمے اندر نے او ندیاں اکھاں نوں بڑی درد ہے اس وقت کوئی وبا چلی سی اکھاں دی تکلیف والی فرمایا اس مرض دے اندر مبتلا نے وہ ندیاں اکھاں بڑی درد کر رہی نے تکلیف دے اندر ہیں تے میرے پیغمبر فرماندے نے لے آؤ میرے علی نوں بلا کے لے آؤ میرے کول جناب علی رضی اللہ تعالی عنہ بھی آ گئے جی سنیا فرمایا علی جی کی گل ہے اللہ دے نبی میری اکھاں بڑیاں درد ہوندیاں پیاں نے تے بڑی تکلیف ہے میری اکھاں دے اندر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے علی گھبرانا نہیں انج نبی پاک نے اپنا لعاب لایا شہادت والی انگلی دے نال انج جناب علی رضی اللہ تعالی دی اکھاں دے اندر جویں سرما پائی دا ہے انج حضور نے لعاب دہن پا چھڈیا فرمایا علی جی ہن ذرا اکھاں کھولو نا تے دسو کی کیفیت ہے تے جناب علی فرماندے نے نبی پاک دا لعاب پہ جان دی دیر ہے میری اکھاں دا درد انج مکیا جویں کدی درد ہویاں ہی نہیں نے
انج درد ختم ہو گیا کھاندا انج نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لواب دے نال شفاواں لب گئیاں مینوں تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے انج کر کے جناب علی رضی اللہ عنہ پرچم پکڑایا علم پکڑایا فرمایا جا علی رب دیا شیرا لاڑے نہ یہودیاں دے نال تے حضرت علی فرماتے نے آقا جی میرا وعدہ ہے میں اونی دیر تک انہاں نال لڑاں گا یا تے سارے مار دیتے جان گے تے یا پھر ساڈے مسلمان ہو جان گے رب دے شیر دی گل سنیا جے یا تے سارے مار دیتے جان گے تے یا پھر سارے مسلمان ہو جان گے تے آقا فرماندے نے علی پیاریا سب تو پہلے انہاں نوں اسلام دی ایمان دی دعوت دینی ہے تے اللہ دے حقوق انہاں دے سامنے رکھنے نے کہ اے تواڈے رب دے حق نے تواڈے اوپر اللہ اکبر علی اگر تیری دعوت نال ایک بندہ بھی راہ راستے آ گیا تے سرخ اونٹاں نالوں بھی زیادہ فائدہ مند ہوئے گا ایک بندے نوی عقیدہ توحید لب گیا تے او جناب سرخ اونٹاں نالوں زیادہ فائدہ دے جائے گا حضرات محترم حدیثاں وچوں سانوں پیغام بھی ملدے نے حدیثاں دے وچوں سانوں میسج بھی ملدے نے اس حدیث وچوں کڈے سونے پیغام لبے حضرت علی رضی اللہ عنہ دیاں اکھاں درد ہوندیاں پیاں نے تے کی پتہ لگیا جنوں خود مشکل آیا میں او نہیں مشکل کشا ہوندا جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہوندا حضرت علی دیاں اکھاں درد ہو رہیاں نے کی پتہ لگیا اللہ اکبر ذات محترم حضرت علی مشکل کشا تے حاجت روا نہیں نے اگلی گل سنیا جے میرے پیغمبر فرماتے نے علی انہاں نوں جا کے ڈائریکٹ مارنا نہیں ہے پہلے انہاں نوں توحید دی دعوت دینی ہے ایمان دی دعوت دینی ہے تہاڈی دعوت تے ایک بندہ بھی مسلمان ہو گیا سرخ اونٹاں نالوں یعنی اس دور دے اندر سب تو قیمتی چیز جڑی نا سرخ اونٹ سن سب تو قیمتی حضور نے دی مثال دی سرخ اونٹاں تو ہی قیمتی ہوئے گا ایک بندہ جے مسلمان ہو گیا کی پتہ لگا او بھائیو سانو لوگاں نوں دعوت دینی چاہیے سانو لوگاں نوں پیغام دینا چاہیے رات نا ڈاکٹر ذاکر نائک صاحب حافظ اللہ تانوں پتہ ہے پاکستان آئے اللہ انہاں دی حفاظت فرمائے کئیاں بندیاں نوں بڑی تکلیف ہوئی کئی مولوی پٹی جاندے نے میڈیا تے اے کی لین آیا وہ ایک میں میڈیا تے سن رہا سی انہیں ایک عورت پوچھے بھی ایک ہی مسئلہ ہے جی ڈاکٹر صاحب آئے نے انہاں انہیں لوگ مسلمان 17-18 لاکھ بندہ مسلمان ہوئے ہیں ڈاکٹر صاحب دی دعوت تے چھوٹی جی بات ہے جنہیں ایک بندے نوں تبلیغ کیتی ایک بندہ راہ راستے آ گیا کہ اللہ دے نبی کی فرما رہے ہیں تے جنہیں 18 لاکھ بندے نوں کلمہ پڑھایا وہ دی کڈی شان ہوئے عورت پوچھے جی انہاں مولویوں مسئلہ کی ہے انہیں کہا مسئلہ صرف اینا ہے بھی ساڑیاں دکاناں بند ہو جائیں وہ حق دسے گا لوگاں نوں تے دکاناں شٹر بند کئی ہے جڑے بہتے گدی نشین نے نا درباراں والے انہاں نوں بڑا مسئلہ بنیا ہوا ہے بڑی ٹینشن نے چنے بھی یہ کی وفات آ گئی تے میں دانا اللہ کرے ہر سال ہی آوے ہر سال ہی آوے تے اے ہون سارے بند لوگاں نوں توحید دا پتہ لگے شرک دے اڈے بنا کے بیٹھے ہو ظالموں اللہ اکبر جناب علی رضی اللہ عنہ ذکر آیا جناب علی پاک کون نے اللہ اکبر حضرت علی بھی دربار گرائے حضرت علی بھی پکیاں قبراں گرائیاں اے جان دی یہ دنیا سونے رب دے ولی نوں بستر مبید مل آئے میرے سونے علی نوں اے جان دی یہ دنیا سونے رب دے ولی نوں بستر نبید مل آئے میرے سونے علی نوں چادر نبی چ لپٹیا قرار ویکھے علی نال آقا دا پیار ویکھے آئے علی نال آقا دا پیار ویکھے آئے حق لئی علی نے اپنا تن من لٹایا ہے حق لئی علی نے اپنا تن من لٹایا ہے ہر دشمن رسول نو کٹ کے وخایا ہے حق لئی علی نے اپنا تن من لٹایا ہے ہر دشمن رسول نو کٹ کے وخایا ہے ہر ویل جان دین لئی تیار ویکھے ہے
سونے نبی دا علی نال پیار ویکھ آئے سونے نبی دا علی نال پیار ویکھ آئے اللہ اکبر غور کریا جے توجہ کریا جے مسلمان بھائیو حضرت علی رضی اللہ تندیاں اکھاں وچ لواب گیا اکھاں دا درد ختم ہو گیا ہے رب نے رحمتاں عطا کر دتیاں نے میرے پیغمبر دا لواب دہن کنا قیمتی لواب اے لواب ایڈا برکت والا ہے حضرت علی رضی اللہ تندیاں اکھاں وچ پیندا ہے درد ختم ہو جاندا ہے حضرت صدیق اکبر دی ہیڑی تے لگدا ہے سب دا زہر ختم ہو جاندا ہے حضرت قتادہ بن نعمان دیاں اکھاں وچ پیندا ہے اللہ اکبر ذات محترم اکھ وچوں نظر آن لگ پیندا ہے اے لواب حضرت عبداللہ بن نبیق دی ٹوٹی ہڈی تے لگدا ہے ہڈی آپس سے جڑ جاندی ہے اللہ اکبر اے لواب حضرت جابر رضی اللہ تعالی دی ہانڈی وچ پیندا ہے فیصلہ بادیا نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں مکدیاں نے ایڈا برکت والا میرے پیغمبر دا لواب توجہ کریا جے غور کریا جے ایک اور حدیث پاک تواڈے سامنے رکھا ابن ماجہ دی روایت سیدہ ام جندب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بقرعید والے دن اینج کر کے جمرات تے کنکریاں ماریاں کہ اللہ دے نبی واپس مڑے نے ایک قبیلے دی ایک عورت آئی انہیں چھوٹا جی اپنا بچہ چکے ہوئے ہاتھ دے اندر تے نبی پاک نو کہندی اللہ دے نبی میں تواڈے کول آئی ہاں تواڈے پیچھے فرمایا بی بی کیویں آئی ہیں اللہ دے نبی ہے میرا بچہ ویکھو چھوٹا جا میرا بچہ تے میرے کارج ایک کوئی بچہ رہ گیا ہے ایک کوئی میرا لخت جگر ہے میں نو کئی بچے اللہ نے دیتے تھے سارے ہی بچپنے فوت ہو جاندے نے ایک میرا پتر رہ گیا ہے اللہ دے نبی نو اسیب دی بیماری لگی ہوئی ہے تے بول نہیں سکدا کلام نہیں کر سکدا تے میں بڑی پریشان ہاں فیصلہ بادیا تو جاننا ہے نا ماں دے پتر نو کوئی تکلیف بن جائے تے ماں دے کلیجے نو روک پہ جاندا ہے ماں کہندی اللہ جننے دکھ دینے نہیں مینوں دے لے جنیاں تکلیفاں دینیاں نہیں مینوں دے لے پر اللہ میرے پتر نو تتی ہوا بھی نہ لگن دیویں اللہ میری اولاد تے کوئی صدمہ نہ آن دیویں اے ظالمہ اپنی ماں دا ادب کریا کر اپنی ماں نو کتی نہ آکھیا کر اپنی ماں نو تکے نہ ماریا کر اپنی ماں دی حق تلفی نہ کریا کر اس ماں تیرے واسطے بڑیاں قربانیاں دتیاں نے اس ماں تیرے نال بڑا پیار کیتا ہے دکھی ماں نبی پاک کول آئی اللہ دے نبی میرے بچے فوت ہو جاندے نے اے ایک بچہ اینو بیماری لگی ہوئی ہے جناب سکیا جاندا ہے تیلا ہویا جاندا ہے تے بول بھی نہیں سکدا میرا بچہ اللہ دے نبی دعا کرو نا اللہ تعالیٰ میرے بچے نو صحت عطا کر دے وے تے میرے آقا فرماندے نے صحابہ تھوڑا جا پانی میرے کول لے کے آؤ پانی لے کے آئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے مبارک ہاتھ تنج کر کے دھوتے نے اس پانی دے اندر پانی اندر ہاتھ دھوتے تے نال نبی پاک علیہ السلام نے کولی فرمائی کولی کر کے میرے پیغمبر نے لعاب میں لے آیا پانی برتن وچ سٹ دیتا آقا فرماندے نے بی بی اے پانی لے جا اے پانی اس بچے نو پلاندی رمی تے دعا کر دی رمی اللہ میرے پتر نو صحت دے وے حضرات نے محترم سیدہ ام جندب رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ میں اس عورت نو روکیا میں کہا بی بی اے برکت والا پانی تھوڑا جا مینوں بھی دے دے وہ کہندی اے تے میں بیمار بچے واسطے لے آئے میں نہیں دینا حتیٰ کہ عورت چلی گئی سیدہ ام جندب فرماندیاں نے اگلا سال آیا اگلا سال تے میں آئی حج کرنے واسطے اس عورت نال میری ملاقات ہو گئی تے میں کہا بی بی سنا پھر تیرے مریض بچے دا کی حال ہے کی بنیا کہندی اے نبی پاک نے اپنے لعاب والا کلی والا پانی دتا سی میں پلاندی رہی ہاں اور کوئی دوائی نہیں اور کوئی میڈیسن نہیں وہ پانی پیاندی رہی ہاں میرا پتر ٹھیک بھی ہو گیا ہے تے عام بچیاں نالوں بہت عقل مند بھی ہو گیا ہے لا تحرک به لسانک لتعجل به میرے پیغمبر دا لعاب دہن لگے آئے لعاب دہن لبے آئے اللہ اکبر وہ بچہ جنوں سوکڑے دی بیماری سی او دا جسم میں اللہ اکبر پورا جناب نوجوانہ دی طرح حضرات محترم مضبوط ہو گیا ہے صحت مند توانا ہو گیا ہے تے بچہ بولن بھی لگ پہ آئے تے ماں کہندی ہے ایڈا عقل مند ہویا ہے کہ ساڈے علاقے تے او دے تو عقل مند
منڈا ہی کوئی نہیں جوان ہی کوئی نہیں کیوں نہ ہوئے میرے پیغمبر دا لواب جو لگے ہیں کملی والے دا لواب جو میرے پیغمبر دا مل گیا ہے توجہ کرے آجے غور کرے آجے بخاری شریف دی حدیث ہے سیدنا حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ میرے پیغمبر فرماتے نے صحابہ ابو رافع نامی ایک یہودی آدمی ہے تے میری بڑی مخالفت کردہ ہے فرمایا کون ہے میرا یار کون ہے میرا صحابی جڑا اس بندے دا گلا کٹ دے وے انہیں میں نوں بڑی عذیت پہنچائی ہے تے حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ فرماتے نے سونے ہو میں نوں دسو میں نوں آڈر دیو میں مار کے آنا میرے پیغمبر فرماتے نے جا عبداللہ بن عتیق 5 صحابہ نوں نال لے کے چلے گئے حضرت عبداللہ بن عتیق مقام ایجاد دے پہنچے نا اے دے محل جراب دی طریقی چ داخل ہو گئے تے میرے نبی دے یار نے اس ظالم دا گلا کٹ دیتا ہے انہوں وصل جہنم کر دیتا تے آ کے واپس آ رہے تے سیڑھیاں تو گر گئے نبی پاک دا یار تے لات والی پنلی والی ہڈی ٹوٹ گئی صحابی رسول دی کپڑے نال بن لیا تے صحابہ نوں کہندے نے یارو مبارک ہوے میں اللہ دے نبی دے دشمن نوں مار آیا ماں قتل کر آیا ماں صحابہ مدینہ طیبہ آ گئے تے میرے پیغمبر نوں آ کے خوشخبری سنائی اللہ دے نبی بڑے خوش ہوئے تے آقا فرماتے نے حضرت عبداللہ بن عتیق کہندے نے آقا جی ایک مسئلہ بن گیا میں گریاں تے لات والی ہڈی ٹوٹ گئی ہے تے بڑی مینوں درد ہوندی پئی ہے ہائے ہائے قربان جاواں پیر ہووے انج دا ہووے مرشد ہووے انج دا ہووے فرمایا عبداللہ پھر کیڑی گل ہے آ میرے قریب آ ایتھے ذرا اپنی لات نوں لمبا کرنا میرے سامنے ایتھے پتہ کی ہوندا ہے چوری صاحب نے آکھیا اوے منڈیا گل سن جی چوری دی جا فلانا بندہ مار دے ہو گیا تے بندہ مار رہا ہے جی چوری جی بندہ مار دیتا ہے ہن 2 سوٹ لے لے تے نکل جا کشمیر والے پاسے انہوں نے کہا کیوں جی وہ اللہ دے بندے بندہ مارے پولیساں پہ جان گیا تسی مروایا تسی نہیں کیا وہ میں ہی مروایا پر ہن یہ تھوڑی دسنا لوکاں نوں میں مروایا اللہ دے بندے الیکشن سر تے اپنی سیٹ جاندی رہنی تو جا انہوں نے کہا میری بیوی بچے وہ میں سنبھال لاں گا وہ نہ پائی کسی ظالم پیچھے لگ کے بندہ نہ مار بیٹھے جے اے بڑے ظالم لوگ جے آج انہاں نوں ضرورت پئی وہ مرواتا ہے کل لوڑ پے گی تینوں مروا دین گے تو جیلاں کٹیں گا تو مفروریاں کٹیں گا ہے تیرا مال بھی لٹن گے تیری عزت بھی لٹن گے کسی بندے پیچھے انہاں کام نہ کر بیٹھی کسی پیچھے لگ کے میرا پیر ویخ مرشد ویخ فرمایا لات لمبی کر عبداللہ لات لمبی کی تھی اینج نبی پاک علیہ السلام نے اپنے مبارکات تے تھوڑا جا لعاب لایا اینج برکت والا تے ٹوٹی اڈی دے پھیریا ٹوٹی لات دے پھیریا تے آقا علیہ السلام فرماندے نے عبداللہ ہون ذرا کھڑا ہو جا ذرا مینوں چل کے وکھانا حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی چلے نا فرمایا عبداللہ سنا بھئی میرا تصور کیندا ہے زیابی کہن لگا اللہ دے نبی جی تو آڈا لعاب لگن دی دیرے میری لات نو ایڈا آرام لبیا میں نو پھول گیا لات سجی ٹوٹی سی یا کھبی ٹوٹی سی ایڈا برکت آڑا میرے نبی دا لعاب اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو اللہ اکبر آقا دے لعاب دا جواب کوئی نہ آقا دے لعاب دا جواب کوئی نہ رحمتاں دا ویکھ لو حساب کوئی نہ آقا دے لعاب دا جواب کوئی نہ رحمتاں دا ویکھ لو حساب کوئی نہ خیبر دے موقع آقا علی نو بلایا ہے خیبر دے موقع آقا علی نو بلایا ہے لب سونے اکھیاں چ اپنا لگایا ہے لب سونے اکھیاں چ اپنا لگایا ہے اپنا لگایا ہے پھر ہویاں کدی اکھیاں خراب کوئی نہ پھر ساری جماعت دے نوجوان خطیب نے مولانا عبد سبحان سبحانی صاحب آج ہی کلام لکھیا بڑا پیارا محبت والا پھر ہویاں کدی اکھیاں خراب کوئی نہ آقا دے لعاب دا جواب کوئی نہ آقا دے لعاب دا جواب کوئی نہ ابو بکر صدیق دی ایڑی اتے لگیا
ابن عتیق دی اڈی اتے لگیا اے ہو جیا تکیا علاج کوئی نہ اے ہو جیا تکیا علاج کوئی نہ آقا دے لواب آقا دے لواب دا جواب کوئی نہ جابر دی خانڈی وچ لب جدوں پایا سی 1400 دا لشکر رب نے رجایا سی رب نے رجایا سی رب نے رجایا سی ایسی شان والا کوئی بھی نواب کوئی نہ ایسی شان والا کوئی بھی نواب کوئی نہ آقا دے لواب دا جواب کوئی نہ مکدی مقامہ یارو دور کتھے جانا ہے مکدی مقامہ یارو دور کتھے جانا ہے سانی میرے مدنی دا آیا نہ کوئی آنا ہے سانی میرے مدنی دا آیا نہ کوئی آنا ہے سبحانی آقا ورگا جناب کوئی نہ سبحانی آقا ورگا جناب کوئی نہ میرے سونے آقا دا جواب کوئی نہ اللہ فرماتے نے لا تحرک بھی لسانک لتعجل بھی میرے پیغمبر دلواب دہن کا اللہ خریتے میرا سلام ہے اللہ اکبر بخاری شریف اندر روایت آندیے خندق دا موقع ہے خندق دا این صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین خندق خود دے پہنے تے صحابہ نو جناب مدینے چ قید پہ آئے بڑی بھوک لگی ہے صحابہ نو اللہ اکبر بعض صحابہ نے اپنے پیٹ تے پتھر بننے ہوئے نے کیونکہ کمر جھکانی پہندی ہے تے جناب بھوکے دیئے پھر اٹھیا نہیں جاندہ پتھر بننے نے کمر بہتی چکے ہی نہ تاکہ مسئلہ نہ بنے تے صحابی نبی پاک نو آکے کہندہ اللہ دے نبی بڑی بھوک لگی ہوئی ہے بڑی تکلیف ہے اے ویکھو میں پیڑ تے پتھر بنے ہویا ہے اللہ دے نبی ایڈی بھوک ہے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے یارا صبر کر اللہ خیر کرے گا تو ایک پتھر بنے آئے میں پیڑ تے 2 پتھر بنے ہوئے نے کیسا عظیم لیڈر ہے میرا پیغمبر ساڈے لیڈر آپ پیسی والے کمرے چوندے نے آپ بکرے کھاندے پے ہوندے نے عوام دھوپے بیٹھی ہوندی ہے عوام نو چول بھی نہیں لبدے پے ہوندے صحابہ نے ایک ایک پتھر بنے آئے تے میرے آقا کریم نے 2 پتھر بنے ہوئے نے آقا علیہ السلام فرماندے نے گھبراؤ اللہ خیر کر دے گا حضرت جابر رضی اللہ تعالی نے گلاں سن لیاں نے کہ اللہ دے نبی نو بڑی بھوک لگی ہے پیٹ تے پتھر بنے گھر آئے تے بیوی نو کہن لگے کرما والی ہے کوئی ہے کھان پین دی چیز گھر اندر اللہ دے نبی نو اج بڑی بھوک لگی ہے حضور نے پیٹ تے پتھر بنے ہوئے نے تے میرے کولوں رہا نہیں گیا میرے کولوں برداشت نہیں پہ ہوندہ جلدی کرنا کوئی چیز تلاش کر انہیں آکیا کار اندر تھوڑے جے جوں پہنے میں انہیں دا آٹا بنانیاں ایک چھوٹا جا لے لے کر دے اندر تو یہ نصیبہ کرو اپا نبی پاک دیا جے دعوت بنا لینے حضور نو کھانا کھلانے با مقدرہ والے لوگ جنہاں دے کار حضور نے چکر لائے نے کڈے نصیبہ والے لوگ جنہاں دے کار ہمیں نبی پاک تشریف لے کر کے آئے نے اللہ اکبر کڈے مقدرہ والے لوگ نے آقا خود آقا اللہ اکبر گل سنے جے بڑی محبت والی گل میں میزبان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے میں میزبان ہوندا سونا مہمان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا
سامنے نانا ہوندا صحابہ تواڈے مقدراں نو سلام نبی پاک تواڈے مہمان بنیا کر دے پر میں بی بی تو جوواں دا آٹا بنا میں جناب گوشت تیار کرنا گوشت کڈیا فرماندے نے میں ہانڈی وچ پایا میری بیوی نے آٹا بنا لیا تے میں آکھیا چلو میں نبی پاک نو بلا کے لے آنا وا تو تیاریاں کر کھانے دیاں تے بیوی میری کہن لگی گل سن کھانا تھوڑا ہے اوتھے جناب 1300-1400 صحابہ نے تے ساریاں دے کول اچھی نہ کی ساریاں نو بھوک لگی ہے جے سارے آ گئے تے اپنے کول تمام ایڈا کوئی نہیں تو جا کے نبی پاک نو آہستہ جا کرنے چا کی سونےو ایک دو یار نال لے لو تے لے کے آ جاؤ کھانا کھا لو حضرت جابر فرماندے میں گیا نبی پاک نو میں آہستہ جا کیا اللہ دے نبی جی اسی کھانا بنایا تو اڈا دو تین یار نال لو تے آجو تانوں کھانا کھلائیے تے آقا علیہ السلام نے گل سنی تے آقا دے چہرے تے رونق آئی روشنی آئی تے میرے پیغمبر نے سارے صحابہ نو چی دینا کیا اوے خندق کھودن والے میرے یارو جابر نے سارے ہاں دی روٹی پکائیے چلو اپنا روٹی کھائیے حضرت جابر رضی اللہ کہنے میرے پیراں تھلو زمین نکل گئی ایک ہی بنیا 2-4 بندیاں دا کھانا ہے 1400 بندے نو کیویں کھواواں بڑا پریشان ہو گیا پھر میں ہن سونے نبی کہتا میں کی کہہ سکنا ہے صحابہ چونکہ چنانچہ اگر مگر نہیں سی کر دے کیوں کہتا کیویں کہتا صحابہ کہنے حضور نے کہہ دیتا با ٹھیک ہے اللہ جانے اللہ دا رسول جانے گھر چلے گئے تے بیوی نو کہن لگے کھانا تیار کر ادھر نبی پاک جدو حضرت جابر جان لگے نا تے نبی پاک علیہ السلام معلم انسانیت جو ہے چہرے دے تاثرات پڑھ لے پریشان فرمایا جابر پریشان نہیں ہونا ٹینشن نہیں لینی گھر جا بیوی نو کہے انی دیر تک ہنڈیا چولہے تو نیچے نہیں اتارنی آٹا نہیں گننا جنی دیر تک میں نہ آ جاواں ٹھیک ہے سنیو جی میں تہاڈا آرڈر ہے گھر چلے گئے بیوی نو کہن لگے آ رہے نے آقا جی کلے نہیں آ رہے ہیں پورا لشکر رہے آ رہے ہیں پورا لشکر آ رہا ہے تے بیوی کہندی میں تانوں کہیا وی سی تانوں میری گل دی سمجھ ہی نہیں جویں بیویاں پھر کہندیاں نے تینوں میری گل دی سمجھ ہی نہیں آئی تسی سارے نوں کیوں کہتا او بی بی میں کلے نبی پاک نوں آکھیا سی حضور نے آپے لوکاں نوں کہتا میں تے آپ پریشان ہاں کہندی جے نبی پاک نے آپ آکھیا پھر سانوں پریشان ہون دی لوڑ سانوں پریشان ہون دی لوڑ ہی کوئی نہیں کوئی گل نہیں آ جان حضور آئے کہ آقا علیہ السلام نے فرمایا تے آؤ بھئی آٹا ہانڈی کیتے وے میرے پیغمبر نے اپنا لعاب دہن تھوڑا جیا آٹے چ مکس کیتا تھوڑا جیا جناب ہنڈیا دے اندر پایا تے آقا فرماندے نے بی بی ہن بلا لے کوئی عورتاں روٹیاں پکان واسطے تیری نال تیرے مدد کرن اللہ اکبر روٹیاں پکائی جاؤ لے آئی جاؤ کھلائی جاؤ تے ہانڈی اوتے پئی رہن دینی نیچے نہیں اتارنی بس سالن پائی جانا اون دے وچوں حضرت جابر کہندے نے اسی حیران ہو کے 3 بندیاں دا کھانا 3 بندیاں دا کھانا 1400 دا لشکر کھا کے آئے نہ روٹیاں مکیاں نے نہ بوٹیاں مکیاں نے اونجی پیا ہویا سارا کھانا اونجی ہنڈیا دے اندر گوشت اونجی ابلدا پیا ہے اونجی جناب روٹیاں جے انج لگدا ہے کسے کھادا ہی کچھ نہیں میرے پیغمبر دا لعاب پاک میرے پیغمبر دا لعاب دہن ایڈا قیمتی لہذا میرے مسلمان بھائیو اس نبی پاک نال پیار پاؤ اس نبی دا لڑ چھڑ کے غیراں مت نہ جاؤ ہم دا لڑتے ہوں دی نسبت سے ہیں دی بیعت نہ کریا کرو میرے پیغمبر نو اللہ نے ایڈا لبڑا اوے جس نبی دے لعاب چلا نے شفاواں رکھیاں نے برکتاں رکھیاں نے اس نبی نو چھڑ کے تو ہور پاسے کیوں جانا ہے اس نبی نو چھڑ کے اللہ اکبر تو ہور پاسے لڑ کیوں پھڑانا ہے آج دے جمعے دی دعوتیں وے اوے سونےاں انہاں ارلیاں پرلیاں نو ساریاں نو چھڈ آپاں سونے نبی دے لڑ لگیے کملی والے پیغمبر دے لڑ لگیے جدیاں زلفاں برکت والیاں جدے ہاتھ برکت والے جدیاں اکھاں برکت والیاں جدے ہونٹ برکت والے جدی زبان تے جدا لعاب برکت والا اس نبی دے لڑ لگ جائیے آج سانو لوگ کہندے نے مولوی جی تسی کسے دے بیعت نہیں کردے تسی کسے دے مرید نہیں ہوندے اسی کیوں نہیں ہوندے مرید سانو سونے ورگا کوئی نظر آندا ہی کوئی نہیں
سانو سونے ورگا کوئی نظر آندا ہی کوئی نہیں. اللہ اکبر. سانو نظر کتوں آنا ہے؟ میرے پیر ورگا رب نے بنایا ہی کوئی نہیں. کسے ماں نے ایڈا سونا جایا ہی کوئی نہیں. اسی کیوں کسے پاسے جائیے؟ اللہ اکبر. اوے اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا. اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. تو کی جانے آقا دی کنی اچھی شان صفتاں کردہ خود رب رحمان صفتاں کریندہ رب رحمان خود فلکاں تے رب نے بلا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. ملتا نہیں پانی صحابہ آقا نو سنایا ہے منگوا کے ڈول سنے ہاتھ جدوں پایا ہے چشمہ انگلاں چو سونے نے چلا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. تینہ دا کھانا سونے جابر پکایا سی. تینہ دا کھانا سونے جابر پکایا ہے. تینہ دا کھانا سونے جابر پکایا ہے. ہانڈی وچ آقا نے لب جدوں پایا ہے او کھانا 1400 صحابیاں نے کھا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. بلال بھی مرید ہویا سونے جگان دے پیر دا. چھڑیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا. چھڑیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا. اے بلد کولیاں تے خود نو لٹا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. اور مدنی تے کرم ہویا سونے رب ذوالجلال دا. مدنی تے کرم ہویا سونے رب ذوالجلال دا. پھڑا دیتا لڑے اللہ آمینہ دلال دا. پھڑا دیتا لڑے اللہ آمینہ دلال دا. توحید دے کے توحید دے کے تے شرک تو بچا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. فرمایا انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر. کتے فرمایا لا تحرک بہ لسانک لتعجل بہ. میرے پیغمبر دی ہر چیز دی با برکت اور پر رحمت ہے. جی میں سارے انگ انگ برکتاں تے رحمتاں نال پرے نے انج سونے محبوب دا لعاب بھی برکتاں شفاواں نال پریا ہے. اللہ کولو دعا ہے اللہ تعالیٰ سونے نبی دی سچی محبت نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.